بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج اتوار ہیگا، 27 تاریخ ہے، اتوار دا دن ہے، ٹھیک ہے نا؟ تہانوں پتہ ہے کہ اتوار دے دن نوں جیہڑا ہے نا، سودے سارے تیز ہوندے، ٹھیک ہے نا؟ کیونکہ گھریلو گاہک نکلا ہوندا ہے، سودے فیر تیز ہو جاندے۔ تے کیونکہ چھٹی ہوندی، نالے چھٹی انجوائے لوکاں نے کرنی ہوندی، تے فیر نالے منڈی وی آندے نے۔ کل دی نسبت اج سودے تیز ہن۔ کل بھنڈی 800 سی، اج بھنڈی جیہڑا ہے نا 1000 روپے۔ کل ٹینڈے 700 سی، اج ٹینڈے 1000 روپے۔ ٹھیک ہے نا، 1000 روپے، 900، یعنی کہ دھڑی، اینے دی دھڑی ہے، 1000 روپے دھڑی۔ دوسری ہے بھنڈی، بھنڈی 200 روپے پے رہی ہے ایتھے۔ دوسری گل ہے کہ جیہڑا ٹینڈا، ٹینڈا وی ایتھے 200 روپے پے۔ تہاڈی مہربانی، نالے ساڈی ریکویسٹ ایہہ ہے کہ نالے لائک سبسکرائب کر دتا کرو، اچھی لگے ویڈیو تے شیئر کر دتا کرو اگے۔ تے ریٹ انشاءاللہ روزانہ دی بنیاد نال تہانوں اسی دینے آں۔ تے اگے ہور وی سبزیاں دے ریٹ پچھنے آں۔ لالا، کی ریٹ ہے بھنڈی؟ بھنڈی بھاجی 1000 وٹا پایا۔ وجہ کی ہوئی، کیوں مہنگے ہو گئے؟ ایہہ ہڑتال دی وجہ توں۔ جیہڑی کل ہوئی سی؟ کل جیہڑی ہڑتال ہوئی ہے۔ دیکھو جی، جیہڑی کل کوئی ہڑتال ہیگی سی۔ کسے نے توڑیا سودا، کسے نے نہیں توڑیا۔ نہیں توڑیا۔ اوہدی وجہ نال جیہڑا نا اج تھوڑا جیہا ریٹ جیہڑا نا وچارے پریشان سودے۔ اج بھنڈی دا وی، توری دا وی جیہڑا ریٹ ہے نا، اوہ تھوڑا تھلے آیا ہویا۔ توری پہلے ویچیاں 550، بھائی 500 وٹا پایا۔ کل 800 آئیاں۔ ایویں گل؟ 500 ویچیاں۔ کل 800 آئیاں۔ نہیں، 500 ویچیاں کل۔ نہیں، کل میں لے کے گیا 800 آئیاں۔ شاپر والے لے گیا، شاپر والے۔ اچھا، شاپر والے۔ کیندی وجہ توں؟ ایہہ جنگ دی وجہ توں۔ پھلیاں کی ریٹ نے؟ 900، 1000 دی دھڑی، یعنی 200 روپے ہی پیندیاں نے ایتھے، اوہ وی 200 روپے۔ پھلیاں جیہڑیاں نے، نویاں پھلیاں آئیاں نے، ایہہ والیاں، ایہہ 200 روپے کلو ایتھے پے رہی ہے۔ اگے حلوہ کدو، حلوہ کدو جیہڑا ہے نا، حلوہ کدو۔ لالا، کی ریٹ ہے حلوہ؟ 1200 دا من جیہڑا نا پا رہے، ٹھیک ہے نا؟ کتنے من ہے بھائی نا؟ 1800 دا من کہہ رہے ہیں۔ 1800۔ چلو، اوہدی چیز ہے، بھاویں جو کہوے۔ انگریزی وچ ہے، ٹھیک ہے نا؟ گوبھی تاں ہتھ ہی نہیں لان دے رہی۔ گوبھی تاں اس ٹائم جیہڑا نا 700، 800، 700، 800 دھڑی ہے۔ چنگی گوبھی جیہڑی، عام جیہڑی نا 250، 300، 250، 300۔ 800 ہی اجے چلدے پئے نیں۔ آلو 200 ہی چل رہے نیں۔ آلو دے 200 چل۔ اگے انشاءاللہ پیاز the rate پچھنے آں کہ پیاز دا جیہڑا نا ریٹ ہے، اج بندے وی بڑا اُتے بیٹھے نیں۔ پیاز تھلے آ گیا پر بندے بڑے اُتے چلے گئے۔ پتہ نہیں کی گل ہے، ویکھدے نیں نا۔ ایہہ کوئی چکر وکھرا ہی ہو رہیا ہے کہ پیاز تھلے آ گئے۔ اور سر، کی حال؟ بھائی اسلم، کی حال ہے؟ اللہ دا شکر ہے سر، کی حال چال؟ سر جی، پیاز دی کی روٹین ہو گئی ہے؟ پیاز بہت ہی سستا ہویا پیا بھاجی، لیکن ساڈی اوہی گل ہوئی کہ جیہڑی پاکستانی غریب عوام ہے نا، اوہ جدوں 200 روپے کلو سی نا، اودوں انج لیندے سن پیاز۔ 200 کتھے، ایہہ تاں گیا 400، 500 توڑی کلو گیا۔ آہو، اودوں انج لیندے سن، جدوں 1000 روپے دھڑی سی نا، 1000، 1500 روپے دھڑی، اودوں بڑی سپیڈ نال وکدے سن ایتھے پیاز۔ ہن ویکھو ایدھر، ادرک دا مارو۔ ہاں، صحیح۔ اسی 150 روپے پیاز ویچنے پئے آں، 30 روپے کلو۔ تے کولوں لنگھ جاندے سن کے۔ نہیں تاں اوہ گاہک منتاں کردے ہوندے سی، ہیں؟ کہ یار تھوڑی جیہی چھانٹ کڈھ دے کسے طریقے۔ 1000 روپے دھڑی پیاز نا، اس توں ہولا پیاز لوکی لے کے جاندے۔ لو، لے کے جاندے، لیکن ہن چنگا نہیں پیاز۔ تے کہندے نہیں جی، نخرے کردے۔ بس ایہہ حالات جیہڑا نا، واقعی ایہو ہی چل رہیا کہ پیاز the rate جیہڑا نا، سب توں تھلے اس ٹائم پیاز آیا، ٹھیک ہے نا؟ پیاز نے جیہڑا نا تھوڑا جیہا ہر چیز دا جیہڑا نا آ کے لک توڑیا۔ ٹھیک ہے۔ لالا، کی ریٹ گوبھی؟ ریٹ بھاجی ہے 500 پا رہے آں، پر لیکن تہانوں پیار کر کے 300 روپے دھڑی۔ ایہہ کی گل، ایہہ تاں فیر رہ رکھی جاندی نا۔ میں وی تاں ایہناں بھراواں دے نال۔ بابا، تیرا ہتھ کیوں ہلدا؟ ایہہ ویڈیو ویکھن نوں دل نہیں کردا، کھلار کے رکھیا کر۔ اوہ تے ایں ایں ہوندی رہندی، میں ویکھیا۔ بابا جی کمزور ہو گئے نیں نا۔ ایدھر ویکھو نا۔ ہاں۔ عمر دا کنارا۔ سٹینڈ بنا کے۔ اک منٹ، گل تاں سنو۔ ہزاراں اج کے لگدے نیں مینوں۔ ہاں، نہیں، تیری رش ہے نا، رش ہے نا۔ رش وچ ویکھو، ہن تہاڈا ہتھ وج گیا، ایسے ہو جاندا۔ فون کر کے بنا دیا کر۔ نہیں یار، ساریاں نوں فیر اکو ہی ریٹ رکھ، ٹھیک ہے نا؟ مہربانی۔ ایہہ وی پچھنے کہ اروی the rate کی؟ یار، ایتھے رش ہوندا ہے بھائی، کئی کہندے نیں یار بھئی کیمرے نوں قابو کیتا بھئی کیویں کیمرے نوں قابو کریے تے ذرا۔ لالا، کی ریٹ ہے اروی؟ 200 روپے کلو؟ نہیں نہیں، دھڑی the rate دسو گے۔ 900 روپے۔ 900 روپے کلو۔ 900 روپے دھڑی۔ 900 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ 180 روپے کلو۔ ایہہ وی گل ہے نا؟ 180 روپے کلو۔ اللہ، اگے شلجم۔ اروی اسی پچھ لئی۔ لالا، شلجم دا کی ریٹ ہوئے گا؟ 500، 500 روپے دھڑی۔ لیکن ایہہ چھوٹے چھوٹے شلجم ہن، بہترین سواد دے نویں شلجم ہن۔ لالا، ایہہ مٹراں دا ذرا دسنا، مہربانی کرنا۔ مٹر لالا جی ویچن ڈئے یار 200 روپے کلو۔ یعنی کہ 1000 روپے دھڑی۔ 1000 روپے دھڑی۔ دھڑی the rate دسیا کرو، مہربانی کیتی کرو۔ 1000 روپے دے 5 کلو۔ پیسے کنے؟ مہربانی سر، بڑی مہربانی۔ اروی اوہ 900، 1000 وک رہی ہے، 200 نوں کلو۔ 1100۔ دیکھو جی، اروی جیہڑی نا 1100 دے رہے نیں یار، مختلف ریٹ ہوندا ہے، کوئی 900 دے رہیا، کوئی 1000 دے رہیا۔ اسے طریقے جیہڑا نا، ایہہ اپنے اپنے حساب نال چلدے گا۔ لالا، ماڑو کی ریٹ ہے؟ ماڑو کوئی ریٹ نہیں، 300 روپے۔ کنے پیسے لالا جی؟ اپنے اپنے سودے دا ہر بندے نوں پتہ ہوندا ہے کہ رات نوں میں کی ریٹ خریدے نیں۔ ایہہ وچارے پتہ نہیں، یقین جانو، رات نوں 7 وجے کہ 6 وجے آندے نیں تے رات نوں 3-3 وجے جا کے گھر جاندے نیں۔ فیر ہٹ کے واپس آ جاندے، روٹی روٹی کھا کے فیر وچارے آ جاندے۔ ایہہ یقین جانو، اسی منڈی دا حالات ویکھیا ہویا کہ کیویں خرید و فروخت کردے نیں، کیویں اپنیاں نینداں ایہہ خراب کردے نیں نا رات نوں۔ اسی ایہہ حالات ویکھیا ہویا۔ دیکھو جی، ایہہ منڈی، ایتھے پیو پتر نوں نہیں جاندا، پتر پیو نوں نہیں جاندا۔ ایہہ منڈی ہے۔ منڈی دا تھوڑا جیہا کس کے دسدا ہے، ایہہ گل پکی ہے۔ مال اوہنے ستھرا رکھنا ہے۔ ہن پتہ ہے 1000، 1100 ہی دسنا، مینوں پتہ ہے ریٹ ہی ایہو، کیونکہ اج ریٹ ایہو ہی ہے۔ 52 کلو مٹر ہو گئے۔ ریٹ کریلے 500، اج ہیں؟ 600 کہندے آ، 500 پا رہے، ٹھیک ہے نا؟ کل ویکھو 250، 300 روپے کریلا سی، ہیں؟ اج 500 ہو گیا۔ یعنی کہ ایندا تسی حساب لا لو کہ 250 روپیہ ایندا وی ودھیا ریٹ، ٹھیک ہے نا؟ یعنی کہ اج ہر چیز جیہڑی ہے نا، اوندا ریٹ ودھیا، کیونکہ اوہ کہندا جی گڈیاں آئیاں۔ جی، اوہدی وجہ ہے کہ کل اوہ ہڑتال ہڑتول دا کوئی تھوڑا جیہا مسئلہ بنیا ہویا سی، اوہدی وجہ توں جیہڑا نا۔ ایہہ ہن نیمبو the rate پچھنے آں، کیونکہ خاص کر ہن جیہڑا نیمبو ہے نا، اوہ ضرورت ہے ہر گھر دی۔ السلام علیکم سر۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا سر، نیمبو دا کی ریٹ ہے؟ نیمبو جی 500 روپے کلو۔ 500 روپے کلو؟ ہاں جی۔ چائنا نیمبو 500 روپے کلو؟ ہاں جی، ہاں جی۔ تے دوسرا تاں فیر آپے ہی 1000 روپے ہونا ہے، دیسی۔ کاکا، 350 لا لا، لا لا یار۔ اوہ کہندے رات نوں مال بڑا گھٹ آیا، تاں واسطے نیمبو مہنگا ہویا۔ ایویں ہی سر؟ دھپ توں تھوڑا بچ کے بہو، چھاں تے آ جاؤ۔ نہیں نہیں، اجے بڑیاں لوڑاں نیں۔ کی ہو گیا جی؟ ایدھر ویکھ، میری گل سن، تہاڈے نال بہار آں۔ اللہ دا بڑا شکر ہے، اللہ دی ذات پاک نے آئی نا سب، باقی ایہہ نہ گل کہو کہ بس ہن ساڈی لوڑ کونی، ایہہ تاں کوئی گل نہ۔ لوڑ دی نہیں گل کیتی، میں کہیا ہن ساڈے چوں کی نکلنا ہے۔ ہن تہاڈے چ تجربہ ساڈے کم آن۔ اللہ تہانوں صحت و تندرستی دے۔ تیری ہک گل جیہڑی نا، ہک گل، اوہ میرے خیال نال 1000 بندے نوں ٹھیک کر سکدی، تیرے تجربے دی بنیاد نال۔ لیکن جیہڑے دھوش ہن، اوہ نہیں سمجھ سکن گے۔ اسیں تاں صرف اینا، جنہوں وی کہاں گے نا، اینا کہاں گے کہ اپنے ماں پیو دی سیوا کرو۔ بالکل گل ہے۔ اگر تسی اج اوہناں دی سیوا کرو گے تے کل نوں اپنی اولاد کولوں توقع رکھ سکدے جے تے تہاڈی سیوا کرے گی۔ جیہڑی گل کیتی۔ جے تسی اپنے ماں پیو دا ادب احترام ہی نہ کرنا، تے تہاڈا کسے نے وی نہیں کرنا۔ نہیں کرنا ہی نہیں ہے، ہو ہی نہیں سکدا۔ اچھا سر جی، کی پیاز the routine? پیاز صحیح لک توڑ گیا۔ ایہہ نظام قدرت ہے۔ ہاں، واقعی صحیح گل۔ چڑھدے سورج نوں وی سلام ہوندا ہے، کدی ڈبدے نوں وی کسے نے سلام کیتا ہے؟ ایہہ تے گل واقعی صحیح ہے۔ گل ایہہ ہے کہ ایہہ پیداوار ہے، ایہہ زمین دی پیداوار ہے۔ ایہہ جنہاں نے زیادہ کاشت کر لیا، پچھلے سال بھکھ سی۔ بھکھ سی۔ باہروں ایہناں نے منگوا منگوا کے ارباں روپیہ زر مبادلہ دتا۔ ٹھیک ہے، ایرکاں ایہناں نوں چاہیدا سی، ساڈی گورنمنٹ نوں، کہ ایہنوں باہر ایکسپورٹ کردی، زمینداراں نوں راشن مل جاندا، تاکہ اوہ اگلے سال ایہنوں مزید زیادہ کاشت کردے۔ باہروں جی ایکسپورٹ کر کے ارباں روپیہ، ارباں ڈالر باہر زر مبادلہ اپنے ملک دا دتا ہے۔ ہن ایہناں کول موقع سی۔ ایہناں کول افغانستان وی پیاز منگن ڈیا سی، انڈیا وی۔ جدوں باہر جاون لگ پئے، فیر شارٹنگ ہو جائے گی۔ شارٹنگ نہیں ہے جی۔ ایہہ دیسی کی ریٹ دے رہے؟ دیسی تہاڈے کول آیا؟ ایہہ دیسی تے جیکب آباد دے دوویں ای نیں۔ آہو۔ کی ریٹ؟ اوہ ہونا 220-25 روپے۔ اسیں مارکیٹ دے نال ای چلنا ہوندا، کیونکہ اج دی لسٹ دے اتے اوہدا ریٹ آیا 40 توں 45 روپے کلو۔ ٹھیک اے، اسیں اوس بھاء ویچن ڈئے اپنے کسٹمر۔ ایس پیاز جیہڑے ملک دا جا رہیا، اوہنوں 40 سال ہو گئے نیں میرے نال کم کردے نوں۔ ٹھیک ہو گیا۔ اوہنے اج تک منڈی آن کے نہیں دیکھیا، اوہنوں اینا کو اعتبار اے ساڈے تے۔ صحیح گل۔ ہور ٹھیک ہو؟ طبیعت ٹھیک اے؟ الحمدللہ، شکر اے مالک دا۔ دیکھو جی، جیہڑا دیسی پیاز اے نا، ہاں، دیسی جیہڑا پیاز اے نا، اوندا 220-30 روپے جیہڑا نا، کیونکہ دیسی دا ذائقہ وی کمال ای ذائقہ ہوندا اے۔ باقی پیاز وادھو منڈی چ، ایہہ گل ہے، سستا پیاز اے۔ کوشش اسیں کرنے آں کہ ہر سودے the rate پچھیا جاوے، ڈبل ڈبل ریٹ پچھیا جاوے، ہر بندے کول ریٹ پچھیا جاوے۔ لالا، السلام علیکم۔ لالا جی، لالا، کالے ٹینڈے صحیح جیہڑا جینوئن ریٹ اے، اوہ دینا جے۔ ریٹ دینا 1000 اے، 800 روپے ہن وٹا پا۔ ہن 800 کیتا اے؟ کیونکہ تھوڑے لیٹ ہو رہے نیں تاں واسطے۔ تھوڑے رہ گئے، ویچ دئیے اک واری۔ یعنی کہ دھڑی the rate. اج کھیرا بہت مہنگا، کھیرا۔ اور راتیں فیر کم پے گیا۔ ہاں، نہیں نا، فیر حالات اوہی نیں۔ اور ایہدی وجہ توں پتہ کی گل اے؟ اوہ کل کوئی تھوڑا جیہا ہلچل ہیگی سی اوہدی دوسرے دی ہڑتال دی، اوہدی وجہ توں آ کے جیہڑا، نالے ویسے وی اج اتوار اے۔ تے کی بنیا، رستے کھلے کہ نہیں؟ کھل گئے، کھل گئے، سارے کھل گئے۔ ہو گیا کم؟ اوکے، اوہ سارے کھل گئے۔ چنگا گھیا کی ریٹ؟ چنگا گھیا۔ چنگا گھیا 400 روپے دھڑی اے۔ ٹینڈیاں چنگیاں؟ چنگیاں ٹینڈیاں 300 روپے دھڑی ٹینڈیاں نیں۔ ایہہ تاں کل والا 200 روپے دھڑی اے۔ ایہہ تاں کل والا ریٹ دے رہے۔ بس کل والا ای ریٹ اے۔ سودے اوہی بازار چلدا پیا وے۔ صرف ایس ٹائم مہنگے نیں تے یا اروی اے یا مٹر نیں یا بھنڈی اے یا دیسی ٹینڈا اے۔ او بھائی، اج کھیرا تاں اج بہت۔ کھیرا کوئی کھاندا نہیں۔ 500 روپے دے رہے نیں دھڑی۔ ہاں، تسیں آپ حساب لاؤ۔ کل اک ویر نے کہیا سی کہ یار تھوم دا پچھنا اے کہ تھوم جیہڑا اے نا دیسی تھوم، اوندا ریٹ ذرا سکے دا دسنا۔ سر ٹھیک ہو گیا، سر ٹھیک ہو گیا، میں اودھر جا رہیا۔ تھوم پیا اے۔ ایہہ بھاجی 120 روپے کلو پا رہے آں۔ 120 روپے کلو۔ سکا تھوم نا؟ سکا تھوم اے۔ تے جیہڑا چائنا دا اے اوہ؟ جیہڑا چائنا 300 روپے کلو پا رہے آں۔ 300 روپے کلو۔ اچھا۔ تے جیہڑا گلا تھوم ہیگا دیسی؟ گلا تھوم ایس ٹائم آ ای کوئی نہیں رہیا، سکے تھوم سارا۔ چنگا موٹا تھوم 150 روپے کلو پا رہے آں۔ تے جیہڑا لال تھوم پیا اے؟ لال تھوم چھوٹا کر کے 150 تے موٹا کر کے 250۔ موٹا 250۔ تے مال سستے نیں، کوئی مہنگائی نہیں ہیگا، چیز کنٹرول اے۔ تے سر، ادرک؟ ادرک چنگا 350 روپے کلو۔ 350 روپے کلو۔ دیکھو جی، ایہہ اے خاص اصل دیسی ایہنوں ای کہندے نیں۔ اصل دیسی ایہہ ہوندا جیہڑا لال تھوم ہوندا اے نا، ٹھیک اے نا؟ بس ٹھیک اے، عوام ساڈی اوس سائیڈ تے نہیں جاندی، دیسی والی سائیڈ تے۔ اوہ دکاندار وڈھدے، دکاندار وڈھدے، منڈی بہت سستے سودے وک رہے نیں۔ نہیں، اج ذرا تھوڑے سودے جیہڑے نا دوسرے تاں تھوڑے مہنگے ہوئے نیں، باقی ایہہ جیہڑے مصالحے نیں ٹھیک اپنی جگہ۔ ہاں، مصالحے ذرا جیہڑا نا اپنی لائن تے ٹھیک ہو۔ لالا، امبیاں کی ریٹ اے؟ 500 روپے دھڑی، 100 روپے کلو، یعنی کہ 100 روپے کلو جیہڑا اے نا، اوہ ایس ٹائم منڈی دا۔ 700 بکا۔ اچھا۔ 600-700 روپے دھڑی بکا ہے۔ آج کہ کل؟ آج۔ یہ ہولا بارا رہ گیا، اس لیے 100 روپے کلو بیچ رہا ہے۔ یہ ظلم کی انتہا ہو گئی ہے ہمارے ساتھ۔ آگے سے ملتا نہیں ہے، آگے بکتا نہیں ہے۔ اصل پتہ نہیں کی گل اے، کل دیاں جیہڑے نا گڈیاں گھٹ گئیاں، کوئی مسئلہ ہو گیا اے، تاں واسطے جیہڑا اے نا ایہہ مسئلہ ہویا۔ کھیرے دا تاں اسیں تہانوں اگے ای ریٹ دس دتا بھئی کھیرے دا اج ریٹ بہت ہیگا۔ ٹینڈیاں دا وی اسیں دس دتا اے۔ ویکھو نا، ایہہ ٹینڈیاں ہن 700 روپے دھڑی، 600 روپے، 700 روپے دھڑی ایہہ دے رہے نیں۔ ٹھیک اے نا، بند گوبھی اوہی 100، 150، 100، 150، ایہی ریٹ وچ۔ مولوی، چقندر دا پتہ کیتا سی کی ریٹ سی؟ 200 روپے دھڑی، بڑے ودھیا چقندر۔ 200 روپے دھڑی چقندر جیہڑا اے نا، یعنی کہ 40 روپے کلو۔ تے اوہ جیہڑی بند گوبھی، اوہدا کی ریٹ سی جا رہیا؟ اوہ نکات۔ باقی انشاءاللہ اسیں ہر چیز دا تہانوں ریٹ، کوئی کالیاں مرچاں جیہڑیاں نیں اوہ 600 روپے ہن، دوسریاں مرچاں 450 روپے ریٹ چلدیاں پئیاں۔ ٹھیک اے، کوشش کری دی اے کہ سارے سودیاں the rate اسیں پچھ لئی دا۔ ایہہ نہیں، سارے سودیاں دا اسیں ریٹ اک واری پچھ لئی دا۔ فیر کوئی سانوں، کیونکہ جدوں خدشہ ہووے نا بھئی اج لوک زیادہ جیہڑا سانوں غلط ملط ریٹ دسن، فیر اسیں آپ پہلے ٹر کے پتہ کر لئی دا کہ یار کوئی ریٹ غلط نہ دسے سانوں۔